وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا ادخلوا في السلم كافة ولا تتبعوا خطوات الشيطان إنه لكم عدو مبين. آمنت بالله صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم الأمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. ذوق شوق نال جس دل دے اندر محبوب خدا دی محبت حضور دی ذات تے درود و سلام دا نذرانہ پیش کرے گا. الصلاۃ والسلام علیک یا سیدی یا خاتم النبیین وعلی آلک واصحابک یا مکین قلوب المؤمنین. حمد و ثنا درود خاتم الانبیاء علیہ تحیت و ثناء بعد. عاجزانہ فریاد ہے اللہ رب العالمین جل مجدہ الکریم دی پاک مقدس مطہر بارگاہ دے اندر رب العالمین جل شانہ ناچیز نو کلمہ حق بولن، حق دے اتے چلن اور حق دے اتے ہی مر مٹن دی توفیق عطا فرمائے. اج دی بابرکت محفل میلاد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم برموقع شادی خانہ آبادی انعقاد پذیر ہے. دعا گوہاں اللہ رب العالمین جل مجدہ الکریم اس شادی نو صحیح معنی دے اندر شادی خانہ آبادی بنائے. احباب ذی وقار جناب دے سامنے مختصر جے وقت دے اندر چند گلاں اطاعت مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وسلم دے حوالے نال پیش کراں گا. احباب ذی وقار اللہ تعالی جل مجدہ الکریم نے اپنے پاک محبوب کریم صلی اللہ علیہ وسلم دی اطاعت اور فرما برداری ہر مسلمان مومن دے اتے فرض فرمائی اور یقیناً محبوب خدا صلی اللہ علیہ وسلم دی اطاعت فرما برداری
اور تابع داری تو بغیر چارہ ہی نہیں. توجہ ہے؟ جس نو گل سمجھ آ جائے نا محبت نال بول دیا جے تاکہ مینوں پتہ چل جائے تسی جیندے جاگدے بیٹھے ہو. ذرا محبت نہ بولو سبحان اللہ. اباب ذی وقار سید عالم نور مجسم صلی اللہ تعالی علیہ وسلم دی اطاعت اور فرما برداری تو بغیر چارہ ہی نہیں. اندازہ لگاؤ کہ محبوب خدا صلی اللہ تعالی علیہ وسلم دی فرما برداری اور اطاعت کس درجے دی لازم ہوندی کہ اگر سید عالم نور مجسم صلی اللہ تعالی علیہ وسلم دی ظاہری حیات طیبہ دے اندر کوئی نبی تشریف رکھدا تے اس اللہ دے پاک نبی نو محبوب خدا صلی اللہ علیہ وسلم دی تابعداری تو سوا چارہ ہی نہیں سی. سوچ تو بیٹھے جے ذرا محبت بولو نا. رضاؤ شوق نال بیٹھو اپنی سستی نو دور کر کے بیٹھو. میں ابتدائی گل کر رہا ہوں تاکہ تواڈے ذہن نشین گل ہوئے تے موضوع دی اگے گل چلے. احباب ذی وقار میں عرض کر رہا ہوں کہ اگر سید عالم صلی اللہ علیہ وسلم دی حیات ظاہری دے اندر اگر کوئی نبی اللہ پاک دا تشریف رکھدا تے اس اللہ دے پاک نبی نو بھی محبوب خدا صلی اللہ علیہ وسلم دی تابعداری تو سوا چارہ ہی نہیں سی. حضرت سیدنا عیسیٰ روح اللہ علیہ السلام اللہ تعالی جل مجدہ الکریم دے جلیل القدر نبی اور رسول نے. توجہ، حضرت سیدنا عیسیٰ علیہ السلام اللہ پاک دے پاک نبی اور رسول. نعرہ تکبیر، نعرہ رسالت. حضرت سیدنا عیسیٰ روح اللہ علیہ السلام اللہ تعالیٰ دے جلیل القدر پیغمبر اور رسول، صاحب کتاب رسول. اللہ تعالیٰ جل مجدہ الکریم نے حضرت عیسیٰ علیہ السلام تے انجیل اتاری. حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام قرب قیامت جدو تشریف لے کے آؤں گے تے حضرت سیدنا عیسیٰ روح اللہ علیہ السلام آپ اپنی شریعت نو امت مصطفیٰ دے اتے لاگو نہیں کرنگے، اپنی شریعت نہیں چلاؤں گے، بلکہ حضرت عیسیٰ علیہ السلام بھی ساڑھے سید الانبیاء صلی اللہ تعالی علیہ وسلم دی شریعت مطہرہ دے اتے خود بھی چلن گے، اگے امت مصطفیٰ تے بھی مصطفیٰ دی شریعت ہی چلاؤں گے. بولو نا جنہوں سمجھ آ گئی ہوتے بولے. ذرا محبت نہ بولو سبحان اللہ. ذرا جاگ کے بولو ذرا سبحان اللہ. احباب ذی وقار اندازہ لگاؤ کہ حضرت عیسیٰ روح اللہ علیہ السلام کی تشریف آوری ہوئے گی تے آپ بھی محبوب خدا صلی اللہ تعالی علیہ وسلم دی پاک شریعت نو ہی نافذ کرنگے، اپنی شریعت نافذ نہیں کرنگے. سونے نبی صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا ایک مقام تے حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علیہ السلام دے بارے سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا لو کان موسیٰ حیا ما وسعہ الا اتباعی. سونے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا
اگر حضرت موسیٰ کلیم اللہ علیہ الصلوۃ والتسلیم زندہ ہوندے ظاہری حیات نال فرمایا ما وسعہ الا اتباعی، فرمایا حضرت موسیٰ علیہ السلام نو بھی میری تابعداری کرن تو سوا چارہ نہیں سی۔ معلوم ہویا سونے نبی صلی اللہ علیہ وسلم دے فرمان دے مطابق حضرت سیدنا موسیٰ کلیم اللہ علیہ الصلوۃ والتسلیم بھی تشریف فرما ہوندے تے آپ نو بھی اللہ دے پاک محبوب صلی اللہ علیہ وسلم دی تابعداری کرنی پینی سی۔ سجنا ذرا غور ہوئے، اللہ تعالیٰ جل مجد الکریم نے اپنے پاک محبوب دی تابعداری نو، اپنے محبوب دی فرما برداری نو، اپنے محبوب دی اطاعت نو اپنی تابعداری فرمایا ہے، اپنی فرما برداری فرمایا ہے، اپنی اطاعت فرمایا وے۔ قربان جاواں سونا رب العالمین جل مجد الکریم فرماندا ہے من یطع الرسول فقد اطاع اللہ، فرمایا جس نے میرے پاک رسول دی اطاعت کیتی ہے، جن نے میرے پاک رسول دی تابعداری کیتی ہے، یقیناً اس نے اللہ دی فرما برداری کیتی ہے۔ قربان جاواں سجنا ذرا غور ہوئے، جدو بندہ مسلمان ہوندا ہے سونے نبی دا کلمہ پڑھ لیندا وے، پھر اس نو چاہیدا ہے او دین دے اندر پورا پورا داخل ہو جاوے، اپنے نبی دے طریقے تے آ جاوے، اپنے نبی دے راہ تے آ جاوے، ہر راہ نو چھڈ دے وے جڑے بھی سجے کھبے جاندے نے، نبی سونے دا راہ صراط مستقیم، نبی سونے دا راہ شریعت مصطفیٰ وے، ایہی او راہ وے جیڑا راہ سدھا جنت نو جاندا وے، سجے کھبے راہ تے چلے گا تے جہنم ٹر جاویں گا، شیطان دے جال سجے کھبے پائے پینی، جے اگر اس راہ نو چھڈے گا، جس راہ نو شریعت مصطفیٰ دا راہ آکھدے نے، تینوں شیطان پکڑ لوے گا، اپنے جال دے اندر پا لوے گا، جہنم سٹے گا۔ جے اگر جنت جانا چاہنا وے، ایک کی راہ وے جنو مصطفیٰ دی شریعت راہ کہندے نے۔ ذرا ذرا جیندیا بول سبحان اللہ۔ اللہ دیا بندیا مصطفیٰ دی شریعت نو چھڑ کے کوئی بندہ منزل دے اتے نہیں پہنچ سکیا، فرمایا رستہ پاکی نبی دا چھڑ کے کوئی نہیں منزل بھگدا، محنت کریے کلر پھول نہ اگتا، ایک کوئی راہ وے جنو شریعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دا راستہ آکھدے نے، اس راہ تے چل جاویں گا رب دی جنت پا جاویں گا، اس راہ نو چھڑ کے کدی رب دی جنت نہیں مل سکتی وے۔ حضرت سیدنا عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ، توجہ ہے بولو نا ذرا محبت نا، حضرت سیدنا عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ سرکار یہودیاں دے بہت وڈے پیڑے عالم سن، آپ دے ساتھی، اور آپ جدوں اسلام دے اندر داخل ہوئے نبی سونے دا کلمہ پڑھیا وے، آپ نے کی ارادہ کیتا وے اساں اسلام لے آئے
نبی دے دین دے اندر داخل ہو گئے حضرت موسیٰ علیہ السلام دی شریعت دے اندر توجہ ہوئے حضرت موسیٰ علیہ السلام دی شریعت دے اندر ہفتے تے تہار دی تعظیم کردے سن آپ دی شریعت دے اندر اٹھ دا گوشت کھانا منع سی اٹھ دا دودھ پینا منع سی سجنا ذرا غور ہوئے حضرت عبداللہ بن سلام اور آپ دے جڑے ساتھی سن جڑے اسلام دے اندر داخل ہوئے سن انہاں ارادہ کیتا کہ حضرت موسیٰ علیہ السلام دی شریعت دے اندر چونکہ پہلے یہودی سن یہودیاں دے عالم سن حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ نو پھر اسلام دے اندر داخل ہوئے نے ارادہ کیتا کی ہوئے گا سونے نبی صلی اللہ علیہ وسلم دی شریعت دے اندر اٹھتا گوشت کھانا جائز حلال دودھ پینا حلال حضرت موسیٰ علیہ السلام دی شریعت دے اندر مناسی تے کی ہوئے گا جے اگر اسا حضرت سیدنا موسیٰ علیہ السلام دی شریعت تے عمل کر دے ہویا اٹھتا گوشت نہیں کھاویں گا تے کی ہوئے گا اگر اٹھتا دودھ نہیں پیواں گے تے کی ہوئے گا جدو ایک خیال کیتا اللہ نے قرآن اتاریا وے سونے رب نے فرمایا یا ایوہ الذین آمنوا ادخلوا فی السلم کافہ سونے رب نے فرمایا وہ ایمان آلیو اسلام دے اندر پورے داخل ہو جاؤ اسلام دے اندر پورے داخل ہو جاؤ سجنا ذرا غور ہوئے اے آیت مبارک اور بھی مولویاں نے پڑھی ہونی ہے لیکن اس دے وچوں نقطہ نہیں کڈیا ہونا اللہ سونے نے فرمایا جدو حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ نے اے عمل کیتا وے حضرت موسیٰ علیہ السلام دی شریعت تے عمل کر دے ہویا اٹھ دے گوشت نہیں کھاتا اونٹنی دا دودھ نہیں پیتا اللہ پاک نے فرمایا اے ایمان آلو اسلام دے اندر پورے داخل ہو جاؤ میں پوچھنا وہ حضرت موسیٰ علیہ السلام دی شریعت تے عمل کرن حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ اسلام لیان تو بعد تے اونا واسطے جائز نہیں سی او نبی دے صحابی نے حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ تھوڑے جائے عمل دی کوشش کیتی ہے حضرت موسیٰ علیہ السلام دی شریعت تے اللہ پاک نے ڈک چھڑیا وے روک چھڑیا وے منع کر چھڑیا وے اور میں پوچھنا وا جڑا ساڈی نبی دی شریعت دے خلاف پچھڑیاں شریعتاں دے وچ کوئی حکم ہوے ساڈے واسطے انہاں کرنا جائز نہیں ہے جے انج گل ہے اور پھر انگریز دے طریقے تے عمل کرنا کدوں جائز ہے اجیندے بیٹھے ہو رب سونے نے فرمایا ایمان آڑیو پورے اسلام میں داخل ہو جاؤ پورے تھوڑا جا عمل حضرت موسیٰ علیہ السلام دی شریعت آڑا کیتا نے فوراً رب سونے نے آیت اتاری ایمان آڑیو پورے اسلام میں داخل ہو جاؤ معلوم ہویا کوئی راستہ نجات دے جس نو مصطفیٰ دی شریعت کا راستہ آخ دے یہود نصارہ اپنے آپنی اللہ تعالی جل مجدہ الکریم دا محب پیارا دوست آخدے سن اساں رب دے پتراں معاذ اللہ رب العالمین اور اساں رب دے پیاریاں نحن ابناء اللہ و احباؤہ اساں رب دے پتر بیٹے ہیں جس طرح باپ اپنی اولاد نال پیار کرتا ہے اسی طرح رب ساڈے نال پیار کرتا ہے و احباؤہ اساں رب دے محبوب رب دے پیارے ہیں
رب سونے نے قرآن اتاریا، رب سونے نے فرمایا محبوبہ اے رب نو دوست بنا دے لے، رب دے نال محبت کے دعوے کر دے لے۔ محبوبہ تو انہاں نو فرما دے قل ان کنتم تحبون اللہ، اے محبوب انہاں نو فرما دیو اگر تساں رب نال محبت کرتے جے، او یہود نصارا اگر رب نال محبت کرتے جے، اے محبوب انہاں نو فرما دیو فتبعونی، میری اتباع کرو، میرا کلمہ پڑھو، میرے پیچھے چلو، میری فرما برداری اور تابع داری کرو۔ نتیجہ کی نکلے گا؟ میرا کلمہ پڑھو گے، میری فرما برداری تے تابع داری جدو کرو گے، نتیجہ نکلے گا یحببکم اللہ، اور رب بھی تانوں اپنا پیارا بنا لے گا۔ توجہ ہے؟ اللہ اکبر۔ آخری گل کر کے اجازت چاہواں، سونیا نبی دی شریعت دے رنگ دے اندر رنگیا جا، سونے نبی صلی اللہ علیہ وسلم دی شریعت دے رنگ دے اندر رنگیا جا۔ دنیا دا ہر رنگ پھکا پہ جاوے گا، دنیا دا ہر رنگ مٹ جاوے گا، اور رب دا رنگ کالا رنگ نہیں، رتا رنگ نہیں، رب دا رنگ چٹا رنگ نہیں ہے، ہرا رنگ رب دا رنگ نہیں۔ رب دا رنگ کی ہے؟ رب دے دین والا رنگ ہے، اور جڑا رب دے دین دے رنگ دے وچ رنگیا جاندا وے، او سجنا او رب دے رنگ وچ رنگیا جاندا ہے، رب دے رنگ وچ رنگیا جاندا ہے۔ جڑے عیسائی سن توجہ وے، تفسیران دے اندر لکھیا وے، جڑے عیسائی سن جدو انہاں دے ہاں کوئی بچہ پیدا ہونا، اس نو پیلے رنگ دے اندر رنگ دینا، جدو انہاں دے مذہب دے اندر کوئی بندہ داخل ہونا، انہاں نے پیلے رنگ دے اندر رنگ دینا، زرد رنگ دے اندر رنگ دینا۔ اے سمجھنا ساڈے رنگ دے اندر رنگیا گیا ہے، ساڈے مذہب دا پکا بن گیا ہے، ساڈے مذہب تو ہن ہٹن والا نہیں ہے۔ سجنا او دنیا دے رنگ لے کے پھر دے سن، اللہ سونے نے فرمایا صبغت اللہ، بولو اے جنو سمجھ آئی بول پو، رب سونا فرماندا ہے صبغت اللہ، اللہ دا رنگ، اللہ دا رنگ، سب رنگاں دے وچوں سونا رنگ اللہ دا رنگ ہے۔ سجنا اے صبغن اللہ، جڑا بندہ اللہ دے دین وچ داخل ہو جاندا وے، نبی دے دین نو من لیندا وے، او آکھدا ہے صبغن اللہ، اساں اللہ دے رنگ وچ رنگے گئے، اساں رب دے رنگ دے وچ رنگے گئے۔ سجنا معلوم ہویا رب دا رنگ کالا رنگ نہیں، پیلا رنگ نہیں، سرخ رنگ نہیں ہے، رب دا رنگ عشق دا رنگ ہے، رب دے عشق دا رنگ ہے، رب دے دین دا رنگ ہے، نبی دی شریعت دا رنگ ہے۔ اور جڑا رب دے عشق دے رنگ دے وچ رنگیا جاوے گا، رب دے دین دے رنگ دے وچ رنگیا جاوے گا، نبی دی شریعت دے رنگ وچ رنگیا جاوے گا، اور سمجھ لے رب دے رنگ وچ رنگیا گیا ہے۔ فرمایا رتا رنگی او للاری والا، یارا چڑھدا لیندا رہندا، او عشق تیرے دا اور رنگ محمد، او چڑھیا کدے نہ لیندا۔